اس ماور کی کوئی ماں
ہر قسم دی حمد و ثنا مالک کی کائنات دی ذات واسطے جو رحمان بھی ہے، رحیم بھی ہے، کریم بھی ہے۔ درود و سلام آقا دو جہاں پیغمبر آخر الزمان سید الاولین والآخرین رحمت للعالمین امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات اقتصاد خاص حضرات، دنیا کے اندر ہر بندہ اس بات کا خواہش مند ہے کہ میں نیک عمل کراں تاکہ کل قیامت والے دن میں کامیاب ہو جاواں۔ اور قیامت والے دن میں پورا بدلہ مل جائے۔ ان عملہ دی جزا ملے۔ لیکن عمل تو پہلے ایمان دا ہونا لازمی ہے، شرط ہے۔ نیک عمل کافر بھی کرتے ہیں۔ میری مراد کسی نو پانی پلا دینا، کسی نو کپڑا لے کے دے دینا، کسی نو کھانا دے دینا، یہ تمام عمل صالحہ نے۔ لیکن اگر کافر کرے تو انہوں ایسا کوئی بدلہ نہیں ملے گا، اس واسطے کہ ایمان شرط ہے۔ ایمان نہیں ہے کوئی عمل قابل قبول نہیں ہے۔ عمل صالح ان واسطے شرط ہے کہ انسان ایمان والا ہوئے۔ اللہ تعالیٰ نے قرآن کے اندر جو جگہ تے اعلان اس بات کا فرمایا ہے کہ عمل صالح تو پہلے ایمان کا ہونا لازمی ہے، شرط ہے۔ پہلے نمبر تے فرمایا والعصر، قسم ہے زمانے ان الانسان لفی خسر، ہر انسان گھاٹے کے اندر جا رہا ہے۔ الا الذین آمنوا، وہ بندہ جڑا ایمان لے آتا ہے تے عمل صالح کرتا ہے۔ پہلے ایمان کا تذکرہ پھر عمل صالح کا تذکرہ۔ دوسرا مقام من عمل صالحا من ذکر او انثی، کوئی مرد کوئی عورت عمل کرے صالح، وَلَنَجْزِيَنَّهُمْ حَيَاةً طَيِّبَةً، دنیا کے اندر پاکیزہ زندگی ملتی ہے تے آخرت میں ان کا بدلہ ملتا ہے۔ پتہ چلیا عمل صالح کرنے واسطے، چنگے کام کرنے واسطے، لوگوں نال تعاون کرنے واسطے، زکات دینے واسطے، عشر دینے واسطے، نیکی دا کام کرنے واسطے، نماز پڑھنے واسطے، روزہ رکھنے واسطے، ہر وہ کم جڑا چنگا ہے، نیکی دا ہے، اس دے کرن واسطے
حاجیاں نوں پانی پلانا ستو والا، لیکن ان کا بدلہ کچھ بھی نہیں۔ اچھا ایک ایمان بندہ لے آئے گا تے عمل صالح کرے گا تے بدلہ ملے گا، تے وہ ایمان ہے کی چیز؟ ایمان کنوں کہتے نہیں؟ وہ کیڑی ایسی شے ہے جڑی ایڈی قیمتی ہے، ایڈی اعلی ہے؟ ہاں، ایمان ایک یقین دا نام ہے۔ ایمان ایک یقین دا نام ہے۔ جڑا ایمان لے آندا ہے، جڑا ایمان والا بن جاتا ہے، ان کے اندر جرت پیدا ہو جاتی ہے۔ جڑا ایمان لے آندا ہے وہ اونچا بن جاتا ہے۔ جڑا ایمان لے آندا ہے وہ اعلیٰ تے عرفہ بن جاتا ہے۔ جڑا ایمان لے آندا ہے وہ ڈرتا نہیں، وہ لڑتا ہے، لڑ کے دکھایا کرتا ہے۔ حالیہ دنوں تسی ویکھ رہے جے فلسطین کے اندر کتنی بڑی تعداد کے اندر اسرائیل ہے، حالیات نے بھاری، لیکن ایمان کا جذبہ آیا لوگوں کے اندر، لوگوں نے اپنے بٹیاں نوں چوک کے سٹیا تے اللہ نے بم بنا دیتے۔ بیبیاں کے اندر ایمان آیا، بیبیاں نے گلیلا پکڑ کے تے چھوٹے چھوٹے کنکریاں چلا کے لوگوں نے دسیا ہے کہ ساڈے دل کے اندر ایمانی جذبہ موجود ہے۔ اے بھاوے مرد نے اصلیے نہ کوئی ڈردیاں بولو آخر کیڑی چیز ہے جڑی ایک عورت نوں دے گھر تو باہر رہ کر کے آ گئی ہے تے بندے دا مقابلہ کر رہی ہے؟ ان کا نام ہے ایمان۔ ان کا نام ہے ایمان۔ دعا کرو اللہ سانو ایمان کی دولت نہ مالا مال فرمائے۔ تے جڑے بندے دے اندر ایمان آ جاتا ہے وہ تے بڑا جرأت مند بن جاتا ہے، بڑا دلیر بن جاتا ہے۔ ہواواں گھردیاں نے اس بندے دا کچھ نہیں بگاڑ سکدیاں، جکھڑ چلدے نے اس بندے دا کچھ نہیں بگاڑ سکدے، بڑے بڑے معاملات کھڑے ہو جاتے نے، لیکن ایمان والے دا کچھ بگاڑ سکدے نہیں۔ آئیے ذرا ہن اللہ دے قرآن کو پوچھیے اللہ وہ ایمان کی چیز ہے؟ میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت تھانوں سب نوں تے مینوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ۔ گرمی اتنی ہے کہ میں کرنا پہ آج بولے ہی نہیں جا رہا، لیکن میرے نوں گھنی تو تھانوں بھی لگدی۔ آمینہ دیلان جناب محمد سارے محبت والا تاب پیش کیتا کرنا کائنات دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نازل ہونے والا اللہ خالق کائنات گرمی رب جانتا ہے کہ تسی اگر محبت پیش کرو گے نا تو انشاءاللہ گرمی شرمی ساری دور ہو جائے گی۔ کائنات دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نازل ہونے والا اللہ خالق کائنات دا قرآن اعلان کردا۔ ایمان سن لو، ایمان کینوں کہندے نے؟ اللہ پاک فرماندے نے آمن الرسول بما والمؤمنون كل
बात का नाम है अल्लाह पाक की ज़ात पे ईमान लेकर के आना, अल्लाह के फरिश्तों पे ईमान लेकर के आना, अल्लाह की किताबों पे ईमान लेकर के आना, बुरी ते चंगी तकदीर पे ईमान लेकर के आना, ते मरण तो बाद दोबारा जिंदा होने पे ईमान लेकर के आना, ते क़यामत वाले दिन हिसाब किताब ते ईमान लेकर के आना। ये होगी तारीफ। ते हुण जिंदे अंदर ईमान आ जाता है वो बंदा दलेर बन जाता है। बोलो दलेर बन जाता है। अल्लाह अल्लाह वो कमजोर नहीं रहा करता बल्कि दलेर बन जाया करता है, बहादुर बन जाया करता है। किवें बहादुर बनदे नहीं आमद दलेर पेश कर जावा मेरे पैगंबर जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी सैयदना जनाब अब्दुल्लाह बिन मसऊद रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह अबे कितना बड़ा दलेर बने, कितना बड़ा बहादुर बने ते अल्लाह पाक ने दा वजन कितना बड़ा चढ़िया है। अल्लाह ईमान दी ताकत दे अंदर मौजूद है, ईमानी जज्बा मौजूद है, ईमान दी गैरत मौजूद है, ईमान दा जोश जज्बा मौजूद है। अल्लाह पाक जिंदे अंदर ईमान होवन नूं मजबूत कर देता कर देनी, जिंदे अंदर ईमान ठोस बन जाया करता है ना। अल्लाह सैयदना जनाब अब्दुल्लाह बिन मसऊद रज़ी अल्लाह तआला अन्हु। कौन अब्दुल्लाह बिन मसऊद है? सहाबी रसूल बयान कर देने तुझ मेरे लिए सहाबी रसूल बयान कर देने यारो असीं बैठे होंदे अब्दुल्लाह कड़ा कुंदा इतना कद साडे कद दे बराबर हो जाता निक्का जिहा कद ना एक दिन पीलू दे दरख्त ते चढ़ जांदे ने। अल्लाह अकबर कबीरा पीलू दे दरख्त ते चढ़े, इधरों हवावां चल पईयां, इधरों हवावां गल पईयां, इधरों टहनियां गिरनियां शुरू हो गईयां। सहाबी रसूल दे हस निकल जांदे ने, हंसी आके कहंदे ने अल्लाह दे पैगंबर जी इधरों अब्दुल्लाह बिन मसऊद दा वजन ते थोड़ा जिहा है ना, ए जनाब दरख्त ते चढ़ गए ने, हवावां चल पईयां ने, थोड़ी जिन्नी हवा तेज हो गई ते अब्दुल्लाह जमीन ते गिर जाएगा। चंगा ना लगिया मेरे पैगंबर नु इन्हां दा मुस्कुराना चंगा ना लगिया। एक गल होंदी बंदा वैसे हसदा है, अल्लाह अकबर ते एक बंदा अगले नु डिग्रेड करवाते हसदा है, अगले नु अथेंड करवाते हसदा है, अगले नु नीचा करवाते हसदा है ना। सहाबा जदों हसे ने मेरे पैगंबर ने चंगा महसूस ना कीता। अमीना तेरा हाथ फरमाते ने मेरे सहाबा तुसी मेरे अब्दुल्लाह दी छोटियां छोटियां पिटलियां वेख के पैस दे दे, सहाबी दी छोटियां छोटियां पिटलियां देख के पैस दे दे। अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने मेरे सहाबा सुन लो मैं नाक के नहीं पिया बोलना, मैं आमिना दा लाल रसूल पे गल करना। आज तुसी अब्दुल्लाह दी छोटियां छोटियां पिटलियां देख के पैस दे दे। कल क़यामत वाला दिन होएगा, अल्लाह कल के कायनात ना पिटलियां दे अंदर है वाला ईमान है। इस ईमान दी बरकत नाल अल्लाह इन्हां पिटलियां नूं और पहाड़ ते वजनी बना देगा। है जी ईमान इन्हूं कहंदे जे ईमान। अल्लाहु अकबर करे हाले भी गल समझ दे अंदर नहीं आई है। एक और तेनों गल सुनावा। अल्लाहु अकबर जंगे बदर है, जंगे बदर है, बदर दा मकाला सब नूं विखा देवे। जंगे बदर दे अंदर मैं अल्हम्दुलिल्लाह जाकर के अल्लाह ने मौका दिता है, वो जदों मैं के आया दिल बड़ा खुश हो जाता है। अल्लाह पाक थानू भी ज़ियादा नसीब फरमाए। अल्लाहु अकबर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपना लश्कर लेकर के बदर दे मकाम ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे मुखालिफीन भी आ जाते ने। अल्लाहु अकबर कबीरा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ओ मेरे सहाबा काफिरों दा पता करके आओ ना अबू जाहल की बने, अबू जाहल की बने। निक्का जिहा सहाबी जिसदा नाम है अब्दुल्लाह बिन मसऊद रज़ी अल्लाह तआला अन्हु। अल्लाहु अकबर तवज्जो करना गौर करते जाना। मैं दसना चाहना ईमान दी बड़ी कदर है, ईमान दी बड़ी कीमत है। जिंदे अंदर ईमान आ जाता है वो बंदा दलेर बन जाता है, कुछ दुनिया मुक जांदियां ने, उस बंदे दे दिल दे अंदर खौफ खतर नहीं रहा करदा। अल्लाहु अकबर सैयदना अब्दुल्लाह बिन मसऊद खड़े हुए ने, आखदे ने अल्लाह दे पैगंबर जी मैं जाना
سوچنا شروع ہو جاتے ہیں بدر دے مقام تے جتھے ویکھدے جا رہے ہیں اے فلانا کافر مریا پیا فلانا کافر ڈگیا پیا کردیاں کردیاں ابو جہل دی لاش تے پہنچ جاندے نے دو کم سن بچے نے جنہاں نے ابو جہل نوں گرا چھڈیا ہے نا ایک دا نام موقع ہے دوسرے دا نام معاذ ہے اللہ اکبر حالی اللہ اللہ کچھ صحابہ کی نے کچھ صحابہ کی نے ادھر سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انہاں میں کہ ابو جہل دی لاش پئی ہوئی ہے نا ابو جہل دا لاشا پہ تڑپدا ہے ابو جہل دی لاش پئی ہوئی ہے ادھر سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس جناب اس ابو جہل دے سینے تے چڑھ جاندے نے اس ابو جہل دے سینے تے چڑھ جاندے نے اے بھی دنیا تو پکڑیا تے والا تو پکڑ لیندے نے اللہ اکبر کبیرہ میں پہلے گل دس چکیا اللہ دی قسمیں جن دے اندر دل دے اندر ایمان آ جاتا ہے وہ لڑن والے ہوندے نے ڈرن والے نہیں ہوندے نے ڈرن والا تھلے پہ لڑن والا سینے تے چڑھ کے پہ لڑدا ہے نا عبداللہ بن مسعود نے موقع پا لے اے میں دنیا تو پکڑیا تے گردن اتار دیتی ہے تلوار ماری تے گردن اتار کے میرے محمد کو لے کر کے آ جاندے نے آخر دے اللہ دے پیغمبر دی اے جے ابو جہل دے گردن میں تیرے کو سوال کرنا چاہتا یار ابو جہل دیاں دہشتاں تے بڑیاں نے ابو جہل دیاں گلاں تے بڑیاں نے ابو جہل دے رتبے تے انہاں لوکاں دے نزدیک عظمتاں تے بڑیاں نے لیکن جے ابو جہل عبداللہ بن مسعود چھوٹا جہا صحابی قتل کر کے محمد دے قدماں دے اندر ڈھیر کر چھڑیا پتہ چلتا ہے جن دے دل دے اندر ایمان آ جاتا ہے جن دے دل دے اندر ایمان گھر کر جاتا ہے وہ دے دل دے اندر اللہ جذبے پیدا کر دیتا ہے کون سے آبا جان نثار سے آبا کون سے آبا وفادار سے آبا کون سے آبا میرے پیغمبر دے شب و روز دا خیال رکھن والے سے آبا کون سے آبا کائنات دے پیغمبر دے شام تے صبح دے گواہ سے آبا کون سے آبا میرے پیغمبر دے حضرت دے گواہ سے آبا کون سے آبا میرے پیغمبر دے سفر دے گواہ سے آبا کون سے آبا میرے پیغمبر دے روزیت دے گواہ سے آبا کون سے آبا میرے پیغمبر دے تہجد دے گواہ سے آبا کون سے آبا میرے پیغمبر دے عمرہ تے حج دے گواہ سے آبا کون سے آبا میرے پیغمبر دے اللہ اکبر کبیرہ کائنات دے پیغمبر تو جانا فدا کرنے والے سے آبا تجان نصار سے آبا منن والے تلرام والے سے آبا اللہ اکبر اسی نہیں کیا کر دے پاجتن پاک نے پاجتن والے صحابہ نے باقی صحابہ نہیں نے اللہ دی قسم اٹھا کر کے گل کرنا ایک صحابی دا انکار کرے گا تیرے دل دے اندر ایمان نہیں رہے گا ایک صحابی دا انکار کرے گا تو مومن نہیں رہ سکتا ایک صحابی دا انکار کرے گا تو ایمان والا نہیں رہ سکتا اور جب تو انکار کرے گا تیرے دل دے اندر ایمان ختم ہو جائے گا تیرے دل دے اندر جرتاں تے بہادریاں ختم ہو جائیں گیاں اسی اپنے پنج تنویں پاک نے تے بولو سب تنویں پنج تنویں پاک نے سب تنویں پاک نے اللہ اللہ اے پنج تنویں پاک نے تے سب تنویں پاک نے اہل دل نے بڑا ترجمہ کیتا تے بڑی پیاری گل کیتی تے آکھدے کی نے پنج تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ہیں اور سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ہیں اور سب تن بھی ہمارے ہیں اور سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں اور پنج تن بھی ہمارے ہیں اور سب تن بھی ہمارے ہیں اور سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں ابو بکر عمر عثمان حیدر گنرا ایمان ابو بکر عمر عثمان حیدر گنرا ایمان اللہ اکبر کبیرہ اے سارے پیغمبر دے جان نثار سے آبا نے اے وفادار سے آبا
کسی دے سامنے جھکدا او شرک کردا او دیگا سبیلا کسی دے نام دیا لاؤندا کبھی نہیں لاؤندا انہیں دل کے اندر ایمان موجود ہے انہیں تحیہ کر لیا ہے سر کٹانا بھی رب واسطے کہ سر جھکانا بھی اینو کہتے جی ایمان اللہ اکبر کہ جیڑے ایمان دا لغوی معنی تے مفہوم او سن لو اللہ خالق کائنات دا قرآن نے فرمایا یا ایھا الذین آمنوا سمجھئے اے لوگو ایمان والیو ایمان لے کر کے آؤ ایمان کی میں لے آنا ہے جی میں میرے پیغمبر دے سیافہ نے ایمان لے آنا ہے اللہ اکبر ایمان دا بیسیکل ایمان ہے یقین ایمان ہے سارے بولو یقین مثال دے طور پر میں کہنا یار بار بارش پہ ہوتی ہے مثال دے میں کہنا بار بارش پہ ہوتی ہے تھوڑے اندر ایک بندہ اٹھتا ہے اٹھ کے باہر چلا جاتا ہے باہر جہاں کے میں اپنا ہاتھ پھیلا کر کے ویکھدا بارش دے کچھ قطرے ہاتھ تے ڈگ پے آ کر کے آکھدا یار واقعی بارش پہ ہوتی ہے مولوی صاحب میں تھوڑی گل تے یقین کرنا بار بارش پہ ہوتی تسی سچ بولے ہیں اینو یقین آکھدے اینو یقین نہیں آتا اینو کی کہندے نے اینو کہندے نے تصدیق اینو کی کہندے نے تصدیق یقین کینو آکھدے نے میں آکھیا بار بارش پہ ہوتی ہے تسی سن لیا تسی من لیا تسی یقین کر لیا بغیر دیکھے یقین کر لیا اینو یقین بولیا کر دے نے اللہ کو اللہ پاک نو کسے ویکھیا نہیں ہے اسی اللہ دی ذات تے یقین رکھنے ادب ہے نہ پائے اللہ کو اکبر بگڑیاں پڑھاون والا رب ہے اللہ کو اللہ لیکھاں دے اندر میں کھجڑن والا رب ہے اللہ کو اکبر کبیرہ دنیا دین والا رب ہے پتر دین والا رب دعا کر جنہاں کو اولاد نے اللہ دیکھ دے ایک میرے بھائی نے دعا واسطے آکھیا تھی تے بڑی اہم گھڑی ہے دعا کر اللہ انہاں نوں نیک اور صالح بیٹے عطا فرمائے تے اولاد دین والا اللہ ہے اس گل تے یقین ہے فرشتیاں تو ویکھیا کسے نے کچھ ویکھیا نہیں ویکھیا نہیں ویکھیا اللہ کو اکبر کبیرہ انہاں فرشتیاں نوں ویکھیا کوئی نہیں پر یقین ہے فرشتے اللہ دے نے نور دی ملائکہ اللہ پاک دے نے اللہ کو اکبر کبیرہ جنت کی جائے کی نہیں ویکھیے محمد کریم دسے جنت دے اندر پھل میوے تے باغات نے اسی یقین کر لے اللہ سب نوں جنت دے مرن تو بعد اسی یقین کر لے نا جہنم سے کی کوئی نہیں تے میرا اللہ تانوں بھی کھاوے گی نا تمینوں میں بھی کھا لینا اللہ کو اکبر مگر اسی یقین کر لے جنت بھی ہے جہنم بھی ہے نا اللہ کو اللہ دے تمام معاملات یقین کر لے اللہ پاک دی ذات ہے اللہ پاک دے ملائکہ بھی نے اللہ پاک نے مجرماں واسطے جہنم بنائی ہے اللہ خالق کائنات نے تابعدار کو گواتے جنت بنائی ہے اللہ کو اللہ اے ہو گئے ایمان دا لغوی معنی تے اصطلاحی معنی مفہوم سمجھ دے اندر آ گیا ایمان کینو کیا کردے نے ہن جڑے بندے دے دل دے اندر ایمان آ جاندا ہے اس بندے دی اہمیت کیا ہے اس بندے دی قیمت کیا ہے اس بندے دی اللہ اکبر کبیرہ اللہ پاک دے مقام کیا ہے اس بندے نوں اللہ شان کنیاں عطا کر دے اس بندے نوں اللہ پاک کنیاں عظمت عطا کر دے اللہ دی قسم جے دل دے اندر ایمان آ جاندا ہے اون دنیا دے اندر ہنیریاں چلن تے ہلا نہیں سکدیاں دنیا دے اندر چکر چلن اس بندے دا کچھ نہیں بگاڑ سکدے دنیا ساری مخالف ہو جاوے اس بندے دا کچھ نہیں بگاڑ سکدے اللہ کو اللہ کیوں اون دل دے اندر ایمان جو موجود رب کو دعا کرو تے سانو ایمان جیسی دولت دے دے آمین تے ساڈے دلاں دے اندر ایمان میں کہہ دساں گا کتنا میرے دل دے اندر ایمان ہے کتنا تیرے دل دے اندر ایمان ہے ایمان دی بڑی اہمیت ہے اللہ دی قسم تیرے کول کپڑے کوئی نہیں مگر ایمان موجود ہے تو بڑا بندہ ہے تیرے کول جداد کوئی نہیں تیرے کول ایمان ہے تو بڑا بندہ ہے تیرے کول گڈیاں کوئی نہیں ایمان موجود ہے تو بڑا اعلی انسان ہے تیرے کول زمیناں تے دادا کوئی نہیں ایمان موجود ہے تیرے کول سب کچھ موجود ہے اپنی ایمان دی فکر کیتا کر گڈیاں
کرنا کیتا کر رب کو دعا کیتا کر رب سونے تو مینوں ایمان جو عطا کر دیتا ہے اللہ سونے میں ایمان تے قائم رکھی اللہ سونے میں دنیا تو جاواں تے ایمان دی دولت رہ کر کے چلا جاواں اللہ اللہ بندہ تن تنخواہ ہوے اکلا ہوے ایمان والا ہوے پورا جہان مل کر کے اس بندے دا کچھ نہیں بگاڑ سکدے پوری سلطنت مل کر کے اس بندے دا کچھ نہیں بگاڑ سکدی تسی پوچھو کہ مولا صاحب کو دلیل تے پیش کرنا آج میں دلیل پیش کرنا چاہنا رب دے قرآن دے اندر میرے اللہ خالق کائنات نے موسیٰ علیہ السلام نے ایمان عطا کیتا انعام کتنا بڑا ایمان عطا کیتا انعام کتنا بڑا جذبہ عطا کیتا انعام موسیٰ علیہ السلام نے جان والے موسیٰ علیہ السلام مکہ دے اندر کعبہ کر کے گھر کرنے والے موسیٰ علیہ السلام ہے ڈرن والے نہیں نے جھکن والے نہیں نے اللہ اللہ اے ہوئی بات نہ فرعون نے پلان بنانا شروع کیتا یار موسیٰ ساڈی گل مننا کوئی نہیں ہے ساڈے مشن نوں مننا کوئی نہیں ساڈے نال کمپرومائز نہیں کردا ساڈیاں گلاں تے یقین نہیں کردا ایویں کرو موسیٰ نوں ختم کر دتا جاوے میرے اللہ خالق کائنات نے وحی دے ذریعے سیدنا موسیٰ علیہ السلام نوں دس دیتا ہے مالک کائنات فرماندے نے فاسری کا بے اہل کے کتے من اللیل موسیٰ تیرے خلاف فرعون نے پلان تیار کر لیا ہے تیرے خلاف ہاتھ تیار کر لیا گیا ہے نا اللہ سوڑیا کرا تے کرا کی اللہ خالق کائنات فرماندے نے ہن پنڈ چھڈ دے شہر چھڈ دے آبادی چھڈ دے علاقہ چھڈ دے اللہ سوڑیا کلا تنہا کتے جاواں مالک کائنات فرماندے نے کلے نہیں جانا اپنے گھر والے نوں فاسری بی اہلی کا بھی کتے من اللیل اللہ تو رات نکلنا تے اپنے ساتھیاں نال لے کر کے نکلنا ہے جڑے تیرے تے ایمان لے کر کے آئے نے جنہ تیرے نال ایمان لے آندا ہے جڑے تیرے حوالے بن گئے نے جنہ تیرے نال محبتاں کیتیاں نے سارے نوں اکٹھیاں کر لینا لے کر کے نکلنا شروع ہو جا اے بے ایمان دیاں قدراں کنیاں پیاں پیندیاں نے موسیٰ علیہ السلام نکل پیندے نے اللہ اللہ چلدے چلدے دریا آ گیا اگے دریا دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں نے ساتھی آکھدے نے موسیٰ بڑا کام خراب ہو گیا ہے اگوں لنگ نہیں سکدے پیچھے آگے اگوں کاٹے ہن کدھر جائیے موسیٰ علیہ السلام نے ہاتھ چوک لے ربا سونیا تیری خاطر سب کچھ قربان کر دیتا ہے اللہ سونیا مدد کر دے میرے مالک کائنات نے فرمایا موسیٰ تیرے ہاتھ دے اندر کیا ہے اللہ سونیا میرے ہاتھ دے اندر سوٹا ہے فرمایا سوٹے نوں مار پانی دے اوتے اللہ سوٹے نال وی کدرا بنے نے مالک کائنات فرماندے نے بے شک سوٹیاں نال رہا نہیں بنیا کر دے پر اگر میں چاہاں تے نہ سوٹیاں دے نال موٹر وے بنا دیتا کرنا وا اللہ موسیٰ علیہ السلام نے ادھر جناب سوٹا ماریا پانی دے اللہ خالق کائنات نے 12 نیتی روڈ بنا دیتے میرے اللہ پاک نے 12 موٹر وے بنا دیتے نے ادھر موسیٰ علیہ السلام دے ساتھ نکلنا شروع ہوندے نے اگے کڈنا شروع ہوندے نے پچھو فرعون مول کر کے آکھدا ویکھیا جے میرا کمال ہے ویکھیا جے میری بات ہے میں آیا تے دریا دا پانی رک گیا سمندراں دا پانی تھم گیا وے اللہ ویکھیا جے میرے بات تیرا بن گئے نے مالک کائنات فرماندے نے چل رکھ تے پیر اپنا دریا دے اندر میں تیریاں نحساں کیویں بدلنا وا تینوں پتہ چل جائے گا میں راہ بنان والا یا تو بنان والا میں انا ربکم لا یا تو انا ربکم لا میں بگڑیاں بنان والا یا تو بگڑیاں بنان والا اللہ خالق کائنات نے دریا دے اندر بے ایماناں نوں ڈبو چھڑیا اللہ خالق کائنات نے دریا دے اندر پوری سلطنت دے بے ایماناں نوں ڈبو کر کے رکھ دیتا ہے اس دریا دے اندر اللہ نے پار موسیٰ نوں
پیچھے فرعون دیا فردہ نے دل دے اندر ایمان ہے اللہ نے ایمان دی قیمت اتنی پا دیتی ہے اس لکڑ دے سوٹے نو پانی تے ماریا اللہ پاک نے 12 راستے عطا فرما دیتا اینو کہندے جے ایمان اینو کہندے جے ایمان اللہ اکبر کبیرہ میرے باپ پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے اللہ خالق کائنات قرآن ہے اللہ مالک کائنات قرآن اعلان کرتا ہے مالک کائنات فرماتے ہیں من عمل صالحا من ذکر او انثى عورت ہوے یا مرد ہوے کام چنگا کرے ایمان دی حالت دے اندر اللہ پاک فرماتے ہیں تو بدلے دیا کرنا دو جزاواں دیتا کرنا پہلے جزا دنیا دے اندر عزت دے دینا پہلے جزا دنیا دے لوگاں دے اندر احترام بٹھا دینا پہلی جزا دنیا والے دا حیا پہ کر دے ہوندے نے کہ میرے یار بڑا بندہ چنگا ہے یار بندہ بڑا نمازی ہے یار کتنا متقی پرہیزگار ہے ہر بندے کی عزت پیا کرتا ہے دوسرے نمبر تے اللہ خالق کائنات اعلان فرماتے ہیں والا نجزینکم اجرکم باحسن الذی کل قیامت والا دن ہوئے گا اللہ خالق کائنات فرماتے ہیں میں قیامت والے دن بڑے بدلے عطا کراں گا کہ میرے بدلے مل جان گے کہ میرے بدلے مل جان گے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صحیح مسلم دے درویت موجود ہے سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں فاقاموا له ساجدا کل قیامت والا دن ہوئے گا میں اللہ خالق کائنات دے اللہ کو اللہ دے سامنے سجدے دے اندر بیٹھ جاواں گا اللہ دے سامنے سجدے دے اندر بیٹھ جاواں گا اور میں اللہ دے سامنے وہ کلمات پڑھاں گا جے کلمے حالے میں اوندے کوئی نہیں جن کلمیاں دا حالے میں پتہ کوئی نہیں ہے فاحمد له میں اللہ دی تعریفاں کراں گا میرے مالک کائنات فرمائے گا ارفع راسک یا محمد اور میرے پیارے محمد اپنے سر نو اٹھا دے میں اپنے سر نو اٹھا لواں گا مالک کائنات فرمان گے اللہ کو اللہ خالق کائنات فرمان گے او میرے سونے پیغمبر سال تو ہوتا سوال کیتی جا میں اللہ تا کیتی جاواں تو منگی جا میں اللہ تا کیتی جاواں میرے پیغمبر فرمان گے رب امتی رب امتی رب امتی رب امتی اللہ کو اللہ رب امتی اور شراباں پین والیا تیرا نبی تے تیرے واسطے کل قیامت والے دن بھی دعا کرے گا رب امتی رب امتی اور جوا کھیلن والیا اور نمازاں چھوڑن والے رب امتی اپنے تے پرائیں تے ظلم کرن والیا رب امتی میرے دھار تو دور رہن والیا رب امتی رب نال شرک کرن والیا رب امتی میرا ہاتھ نو عام کرن والیا رب امتی رب امتی رب امتی میرا خالق کائنات فرمائے گا ہاں میرے سونے محبوبا یا چلا جانا جہنم دے قریب ہے کہ جڑے بندیاں دے دل دے اندر ایک گندم دے دانے جنہ ایمان ہے اب ایک ایمان کی قدریں کنیاں نے اب ایک ایمان دی قیمت پہن لگی ہے جنہ دے دل دے اندر ایک گندم دے دانے جنہ ایمان ہے انہاں نوں جہنم دے اندر باہر کر لا انہاں دے دل دے اندر ایک چاول جنہ ایمان ہے انہاں نوں باہر کر لانا میرے پیغمبر فرماتے ہیں میں پھر سجدے دے اندر ڈگ پواں گا اللہ فرمان گی فراسا کا سر تو ہوتا میرے نبی اپنے سر نو اٹھا لے اللہ اکبر کبیرہ میں پھر آگنا شروع کر دیں گا رب امتی رب امتی رب امتی اللہ سمجھے ہم میری امت ہے اللہ سمجھے ہم میری امت ترس کر لے اللہ سمجھے ہم میری امت رحم کر لے میرے پیغمبر نے فرمایا توجہ کرنا میرے اللہ غور کرنا اللہ دی قسم ہے اجڑی مت نو ہن گل دس لگیا نا اس گل نے مینوں مجبور کیتا اے موضوع بیان کرن تے اللہ کو اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سے مسلم دے دروازے تے سیدنا انس بیان کر دے نے مسلم دے اوراق جو تے لکھیا ہوا ہے نا اللہ کو اللہ امام مسلم نقل فرماتے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ خالق کائنات فرمان گے ادنا اللہ کو اکبر کبیرہ آمینہ دلال فرماتے نے 3 دفعہ اس کو پہلے اللہ فرمان گے
अंदर कर दिता जावे, मैं फिर सजदे दे अंदर फिर मेरा रब फरमाएगा हुन की जावे। आमिना दे हाल फरमाते ने अल्लाह फरमाएगा अदनाहा अदनाहा अदनाहा, तीन दफा सही मुस्लिम दे सफे ते लिखिया होया है। अल्लाह फरमाएंगे राई दे दाने दे तीन हिस्से कर लो ना, जिंदे दिल दे अंदर इतना भी ईमान मौजूद है उन्हें जहन्नम को आजाद फरमा दे। ये राई दा दाना किड्डा हुंदा है, बिल्कुल छोटा है ते उनका तीसरा हिस्सा वो तो फिर वेख्या भी नहीं जाता। पता चलिया कि जिंदे दिल दे अंदर राई दे तीसरे हिस्से दे बराबर भी ईमान है और मुहम्मद रसूलुल्लाह जन्नती हुन थानू की पता थोड़े दिल दे अंदर कितना ईमान है, थानू ये भी नहीं पता कि मेरे दिल दे अंदर कितना ईमान है, तो मैनू ये नहीं पता थोड़े दिल दे अंदर कितना ईमान है। अच्छा सवाल पैदा होता है ईमान को पहचानना है ते उनके वास्ते पैमाना की है, उनके वास्ते मयार की है, उनके वास्ते कसवटी क्या है, उनके वास्ते कोई जनाब पैमाना होना चाहिए जिसके नाल पता लग जाए कि इनके अंदर ईमान है ते इनके अंदर कोई नहीं है। लेकिन अल्लाह मैं दस देना टाइम थोड़ा है ते जल्दी जल्दी मैं गल दसनी है तो तवज्जो तुसी फरमानी तो फिर ही गल समझ आनी है। आमीना दे रात जनाब मुहम्मद रसूलुल्लाह कुछ ही पढ़ो, मेरे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सात तरीके ने ईमान को पहचानने दे, सात तरीके ने ईमान को पहचानने दे। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान है, आमिना दिलाल फरमाते पहले तरह सुन लो, हका फरमाते ने सलात मन कुन्ना फी की हलावतुल ईमान है। अल्लाहु अकबर कबीरा, जिस बंदे दे दिल दे अंदर तीन गल्लां मौजूद ने उस बंदे नु मिठास ऑटोमेटिक ईमान दी लगनी शुरू हो जाती है, ईमान दी हलावत महसूस करना शुरू कर देता है। अल्लाहु अकबर कबीरा, और बंदे नु पहला बंदा है यकून पहले के दुनिया दे मामलात दे अंदर आखिरत दे मामलात दे अंदर उनके दिल दे अंदर सब तो ज्यादा मोहब्बत अल्लाह दी होवे ते अल्लाह दे रसूल दी होवे, अल्लाह दा प्यार होवे ते अल्लाह दे रसूल दा प्यार होवे, मोहब्बत अल्लाह दे वास्ते होवे, प्यार अल्लाह दे वास्ते होवे। हुन मैं देखना यार इस गल दे अंदर मेरे बाप दी गल भी है ते मुहम्मद रसूलुल्लाह दी गल भी है, मैं अल्लाह दे नबी दी गल मननी है या प्यारे पैगंबर दी गल मननी है। पुत्र एक के 40 साल बाद पे शादी करना, आज ढोल ढमके ना बगाए, टूटियां बाजे ना बगाए, अल्लाह अकबर ते मेरी बरादरी की आके कि मेरा नक नहीं रहना। और इस बंदे नु सोचना चाहिए एक तरफ मेरी बरादरी है ते एक तरफ मुहम्मद रसूलुल्लाह ने, और मैं मुहम्मद दी गल नु मनना है या अपने बरादरी दी गल नु मनना है। अल्लाह अकबर, मेरे सामने नौजवान मौजूद ने, एक तरफ तेरे बॉयफ्रेंड की बात है, एक तरफ अल्लाह मेरे रसूल दी गल है। और फैसला तो करना है मैं अपने अल्लाह के नबी की गल मनना है या अपने जनाब अली की गल मनना है। एक तरफ तेरी गर्लफ्रेंड की गल है, एक तरफ अल्लाह के नबी की गल है, फैसला तेरे ते छड़ दिता गया है। अपनी गर्लफ्रेंड की गल को अहमियत देना या अल्लाह की गल को अहमियत देना, फैसला तेरे ते छड़ दिता गया है। अल्लाह को अल्लाह हुन देखना है कि किंदी गल मनना है। अगर तेरे दिल के अंदर ख्याल है मैं सारा कुछ कुर्बान कर देना मुहम्मद रसूलुल्लाह तो, सारा कुछ कुर्बान कर देना अल्लाह के पैगंबर को, अल्लाह खालिक़े कायनात तो, फिर समझ ले तेरे दिल के अंदर ईमान मौजूद है। अगर तू कुर्बान नहीं कर सकता तो फिर समझ ले तेरे अंदर ईमान। बड़े दावे बड़े खोखले मत सदके जावा कुर्बान जावा, मैं जनाब फला कर देगा फला कर देगा, तो जब नमाज की बारी आए तो फिर कुछ भी नहीं। मैं कश्मीर में प्रैक्टिकल वेखे जिस बंदे ने मैं मिलिया बकायदा, और किसी आख्या उन्हें शादी नहीं भी होती, दुआ करो जिन्हों की नहीं हुई अल्लाह करे हो जाए, ये भी बड़ी गल है, ईमान मुकम्मल हो जाता है। उनकी शादी नहीं भी होती सी, रिश्ता लभ गया, रिश्ते वाले ने आखे यार असीं अपनी धी का रिश्ता तां देंगे तो अपनी दाढ़ी मुड़ा ले, तो फिर हो जाएगी मना लेने रिश्ता हो जाएगा फिर लाख लांगे। गल बड़ी लंबी है, मुख्तसर तेन एक ना इशारा देना चाहना,
داڑھی منڈا دیتی داڑھی منڈا لو جی ماں پپو بن گیا جی ماشاءاللہ کلیم سے بن گیا لا ہن تے سانو رشتہ دیو سسر بولیا بنن والا سسر کہندا ہے جیڑا ساڈے کہن تے داڑھی منا سکدا کسے دے کہن تے طلاق بھی دے سکدا لہذا سی رشتہ نہ نبی رسول رہا نہ اللہ رہا تے نہ دنیا رہی کچھ بھی نہ رہا جے اے کہنا ہاں میرے یاد ہے مینوں یاد ہے ایک جگہ میں جگہ نہیں یاد اوتھے ایویں ہویا ہے انہوں نے کہا یہ تو مولوی صاحب نے اللہ اکبر انہوں نہیں رشتہ دینا وہ کہنے لگے آپ پھر تو نمبردار کہنے لگے انہوں نے کہا آپ اتر تو میرے گھر میں تینوں رشتہ دینا اس داڑھی نے دیکھ کے اس رشتہ دے دیتا اللہ نے بھاگ لگا یہ حقیقت دیاں گلاں جے تواڈے معاشرے دا نصور جے اچھا دوسری گل میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحب للہ والبغض فی اللہ محبت اللہ دل دا بات بغض اللہ دل دا بات جہاں میں تیرے نال نہیں بولدا کیوں نہیں بولدا اس واسطے کہ تو نماز نہیں پڑھدا جہاں میں تیرے نال نہیں بولدا کیوں نہیں بولدا اس واسطے نہیں بولدا کہ تو شریعت دا پابند نہیں ہے جہاں میں تیرے نال نہیں بولدا کیوں نہیں بولدا اس واسطے کہ تو اللہ اور رسول دا باغی ہے جہاں میں تیرے نال کلام نہیں کردا کیوں نہیں کردا اس واسطے کہ تو اللہ اور رسول دی گل نہیں مندا اللہ کو اللہ ہن میں کھڑا اسی گئے اسی دنیا رکھنے یا اللہ اور رسول رکھنے اگر دنیا رکھنے پھر سمجھ ہم کا فکر کرنا چاہیے تیسری بات میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آمنہ دلہا فرماتے ہیں داخل الرجل فی الاسلامی جب بندہ ایمان کے اندر داخل ہو جاوے کفر نو چھڑ دے وے این یاکریا تھا اس گھر نو بھول چلے جائے کہ میں دوبارہ کفر میں اندر چلا جاواں اللہ کو اللہ تے ہن تک کہ بڑے بڑے ویکھے نے میرے نال تسی کہنا جاندے جے اپنے آپ نو مرزائی لکھوا لیندے نے اپنے آپ نو غیر مسلم لکھوا لیندے نے کہ مینوں نیشنلٹی مل جائے لفظ نیشنلٹی ہے نا جی مینوں او مل جائے مینوں تے رہنا نصیب ہو جائے میرا ویزا لگ جائے اور تیرا ویزا